اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شفیع رد جزا تاجداری بتہا باعث تخلیق کائنات بزم صدر کائنات مستر کائنات وجہ کائنات جنابی احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تو بعد عدید القدر وسامین اکرام والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اج دی بڑی خوبصورت عظیم الشان شہدائی کربلا کانفرنس اب دی اس جامع مسجد انوار مدینہ بٹھلی شریف ڈڈیال آزاد کشمیر دے اندر انعقاد پذیر ہے۔ اج دی اس محفل دے بانیان مبارک باد دے مستحق نے جنہاں نے بڑی خوبصورت محفل پاک دا انعقاد کیتا محترم مقام جناب مرزا عقیل احمد صاحب، محترم المقام جناب نومی مرزا صاحب، محترم المقام جناب مرزا جنید صاحب۔ اج دی اسال ثواب دی محفل پاک مرزا آفتاب احمد مرحوم صاحب دعا ہے کہ اللہ تعالیٰ اس محفل پاک دا صدقہ انہوں دی قابل بخشش و مغفرت فرمائی۔ نکابت دی فرائض انجام دیرے سن بڑی خوبصورت آواز دے نال الحاج محمد تبریز چشتی صاحب اور تمام علماء کرام نعت خانہ نشری لسان جنہاں دے نام میں نہیں جاندہ کملی والے آقا ضرور جاندے نے۔ منوں جڑا عنوان عطا فرمایا گیا دیتا گیا دو عنوان نے، ایک باپ دی شانے اور ادھی اندر رہ کے واقع کربلائی، تو میں انشاءاللہ العزیز کوشش کرانگا کہ ایک ہی عنوان دی اندر دونوں نو سمیٹ دیما۔ تو سی بھی دوروں قریب تو تمام احباب جوک در جوک تشریف لے کے آئی۔ دعا ہے کہ صدقہ و صلات دا جسرات امام علی مقام کربلا دے میدان دے اندر ڈیرے لگائی، صدقہ و صلات دا جسرات میرے کملی والے آقا اس دنیا دے تشریف لے کے آئی۔ اللہ رب العزت ساڑھا اس محفل پاک نور سجانا اپنی بارگاہ قبول و منظور فرما کے ساڑھے سارے باسا ذریعہ نجات بنائی اور مرحوم دی کامل بخشش و مغفرت فرمائی۔ اسمین سون والے بڑی محبت فرما رہے، اللہ تعالیٰ انہ دے بھی کاروبار چمال جان سے برکتاں نزول فرمائی۔ گرامی قدر حضرات، میری ایک عادت ہے، میں وہ خطیب نہیں کہ میں ایک ہاتھ چاہ گیا تو دو تین کینڈے پار نہیں۔ میرے سامنے جڑی میری تربیت کی تھی یہ دے اندر ایک چیز شامل ہے کہ اتنی دیر خطاب کرنا جتنی دیر عوام خوش ہو کے سماعت فرما لوی۔ اگر تسی 5 منٹ بعد تھک جو گے میں اشارہ کر دیا جی میں 5 منٹاں خطاب سمیٹ دیواں گا، جتو تسی تھک جاؤ گے میں اشارہ کر دیا جی ویسے میں بہت لمبا چوڑا ذہن رکھ کے نہیں، بالکل مختصر جے وقت دا ذہن رکھ کے خطاب دا آغاز کیتا ہے۔ توجہ میرے پر رکھو، میں انشاءاللہ العزیز تو جلدی جلدی نام مدینہ تا یہ بادیاں تو لے کے کربلا دے میدان میں چل کے جانا ہے۔ گرامی قدر حضرات، آپ صاحب دے سامنے جڑی قرآن پاک دی آیات مبارکہ پڑھن دے شرف حاصل کیتا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دی اندر ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آسان کر کے سادہ جا پنجابی دا ترجمہ کرنا تو اللہ نے فرمایا کہ اللہ دا ارادہ اس تو علاوہ نہیں کہ اے نبی دے گھر والے کو میں پلیتی نو تواڈے تو دور کر دے گا۔ اللہ نے فرمایا کہ اے میرا ارادہ ہے۔ عرض کی تھی یا رب العالمین، اسی انسان کسی چیز دا صبح ارادہ کریے تو شام نو ارادہ توڑ دینی ہاں، اگر شام نو ارادہ کریے تو صبح ارادہ توڑ دینی ہاں۔ یا اللہ تواڈے ارادے دی کی شان فرمایا میرے ارادے دی شان ہے وے انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون۔ فرمایا میرے ارادے دی شان ہے جدو میں کسی چیز دا ارادہ کر لینا ماں تو کن انہوں میں کہنا فیکون اسے ویلے پورا ہو جاندہ ہے۔ جدو اللہ کسی چیز دا ارادہ کرے اسے ویلے پورا ہو جاندہ ہے۔ میرے کملی والے آقا نے فران دی چوٹیاں تے کھڑے ہو کے اللہ نے نبوت کیتا تے لوگوں نے دسیا میں اللہ دا آخری نبی تے او دا رسول بن کے آیا ماں، لوگوں میرا کلمہ پڑھ لو وہ اے تینو ستے نا خدا جڑے لئی پھر دیو، اے بہت جھوٹے خدا نے وحدہ لا شریک کہ سچا میرا خدا ہے۔ تو کفار مکہ ٹورے ٹورے نبی کریم دی بارگاہ دی اندر آئی تھی، انہوں نے آکے آکھیا کہ جتنے تواڈے تو پہلے نبی آئے نے کوئی نہ کوئی شانہ لے کے آئی، کوئی نہ کوئی ڈیوٹیاں لے کے آئی۔ دسو تسی کیڑیاں شانہ لے کے آئے، کیڑے معجزات لے کے آئے، کیڑیاں ڈیوٹیاں لے کے آئے۔ میرے کملی والے آقا نے آسمانہ بنا ویکھیا تے عرض کی تھی یا اللہ اے میریاں شانہ تے میریاں ڈیوٹیاں پوچھ دے نے۔ تو اللہ نے فرمایا کملی والے جدو اے میریاں شانہ پوچھ دے سن دس دا تو رہے آئیں، اج کملی والے تیریاں شانہ پوچھ دے نے میں رب قرآن نے چلا دس دا کیڑیاں شانہ لے کے آئے آئیں۔ تیری شانہ نا جی دساں سونیاں کیڑیاں شانہ لے کے آیا ہی۔ اللہ نے اے دا ہی ڈنگ قرآن دے اندر یار دی ڈیوٹی تے یار دی شان بیان کی تھی۔ میں پڑھا قرآن جے تُوشی سبحان اللہ فرماؤ دے
بھئی توڑے ذوق دا میں نہیں پتا کہ توڑا کس طرح دا ذوق ہے، لیکن میرا ذوق ہے نہ میں ممبر رسول تو چپ کر کے بہننا تے نہ میں اگلے نو بہن دینا ہوں. تو جڑا میرے واسطے آیا ہے یا کسی اور واسطے آیا وہ بے شک ہاتھ کھڑا کرے وہ نہ بولے، لیکن میرے واسطے نہیں، کسی دنیا دار واسطے نہیں، قرآن واسطے ہاتھ کھڑا کر کے بولو سبحان اللہ. سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چکدا نال دا او دا ہاتھ چک کے اونچا بول دے سبحان اللہ. علماء کرام نعت خانہ حضرات اے چٹیاں داڑیاں والے بیٹھے نے، میرے کملی والے آقا نے فرمایا جو چٹی داڑی والا دعا کرے اللہ تعالیٰ چٹے والا دا بڑا حیا کردہ ہے. میں دعا کروں گے اے آمین بولن کے میری دعا جلدی قبول ہو جائے گی. یا اللہ جڑا قرآن واسطے دوویں ہاتھ چوک کے اچھی آواز نہ سبحان اللہ بولے 5 وقت دا باجماعت نمازی ہو جاوے. یا اللہ جڑا ہور اس تو میں اچھی آواز نہ تے اس تو میں اچھا ہاتھ چوک کے سبحان اللہ بولے او دی زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہاں دی معافی دے دے. یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہور اس تو میں اچھی آواز نہ بولے یا اللہ انج دا سبب لگا مدینہ طیبہ دی حاضری نصیب ہو جاوے. یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہور اس تو میں اچھا بولے یا اللہ انہوں پوری فیملی دے نال عمرہ کرن دی سعادت نصیب فرما دے. یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہور اس تو میں اچھی آواز نال بولے انہوں پنجتن پاک دی زیارت نصیب ہو جاوے. ہن مہربانی بٹلی شریف والے ہو اے میں ذوق رکھیا جے تے سنو قرآن. اللہ نے اپنے محبوب دی شان دے ڈوٹیاں قرآن دے اندر بیان کی دیاں. اللہ کریم نے رشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم. اللہ کریم نے رشاد فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. اللہ نے فرمایا کملی والے اساں تینوں نبی بھی بنایا ہے، کملی والے اساں تینوں شاہد گواہ بھی بنایا ہے، اساں تینوں خوشخبری دینے والا بھی بنایا ہے، اساں تینوں ڈران والا بھی بنایا ہے. جدو یار دی ڈیوٹیاں دی واری آ گئی اللہ نے فرمایا وداعیا الی اللہ. اللہ نے فرمایا کملی والے اساں تینوں اللہ دی طرف بلان والا بھی بنا کے بھیجے آئے. اللہ نے فرمایا کملی والے شیطان میرے بندیاں نو اغوا کر کے میرے تو دور لگے آئے. انہیں وعدہ کیتا ہے یا اللہ میں تیرے بندیاں نو سجے تے کھبیوں میں گراں گا، اگوں تے پیچھوں میں تیرے بندیاں نو گراں گا. یا اللہ تیرے بندیاں نو تیرے کولوں ورگلا کے دور لے جاواں گا. اللہ نے فرمایا کملی والے شیطان میرے بندیاں نو میرے تو دور لگی آئے، انہاں نو میرے وال بلا میرے وال لے کے آئے. اللہ نے فرمایا وَيُزَّكِيهِمْ کملی والے تینو وَيُزَّكِيهِمْ دیاں شانہ دے کے بھیجے آئے. سونے میرے بندیاں نو میرے وال بلانا لے پاک کری جائے. عرض کی دی اللہ میں دن تے رات تیرے بندیاں نو پاک کرنا میرے گھر والیاں دا کون خیال رکھے گا. اللہ فرمایا کملی والے دن رات میرے بندیاں نو پاک کری جا، گھر والیاں دی فکر نہ کری، انہاں نو میں رب خود پاک کر دینا. گرامی قدر حضرات اللہ نے فرمایا میرے بندیاں نو میرے والو بلا تے انہاں نو پاک کری جا. عرض کی یا اللہ میں تیرے بندیاں نو دن رات پاک کراں تے میرے گھر والیاں دا کون خیال کرے گا، انہاں نو کون پاک کرے گا. اللہ نے فرمایا کملی والیا گھر والیاں دی فکر نہ کری، انہاں نو رب خود پاک فرما دیواں گا. بٹلی شریف والے ہو، قربہ جوار تو آنے والے ہو، محفل شہدائے کربلا دے بچ آ کے بہن والے ہو، میں نو سارے سچی دسے آجے. اور جدوں اسی کسے گھر نو پاک کریے تے بڑا سونا پاک کرنے اس 5 تن پاک دی اہل بیت دی پاکی میں کی بیان کراں.
وہ کنے کو پاک ہونگے جنہاں نو رب خود قرآن بچ کہہ رہے میں پاک کر چھڑے آئے وہ کنے کو پاک ہونگے جنہوں سمجھ آ رہی ہے بولے سبحان اللہ اگر نہیں سمجھ آ رہی ہے ہمیں دسو جے سمجھ آ رہی ہے تو ایمان دارین ہاتھ چکے بولے سبحان اللہ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دے اسماعیل علیہ السلام ان دوما جنہوں اللہ دا گھر کعبہ باپ تے پتر دوما نبیوں نے کعبہ بنا لیا نا تے جان لگے اللہ نے انہ دلہ دے گھر کی تھی پڑھا قرآن جیسا باز اللہ فرماؤ بانیان نہیں نظر آ رہے لیکن میں نے یاد آ گیا ہن پتہ نہیں تسی لنگر ویکھیا کہ نہیں ویکھیا میں اندیاں ویکھیا لنگر ہے ہن تے بولو سبحان اللہ میں پہلے بھی دسے آئے کہ گزارش ہے کہ بھئی میری ایک عادت ہے میں سبحان اللہ دے نال چلنا وا جس طرح ناتھاں بھائی کہہ رہے سن کہ تقریر کرواؤ تو تسی سبحان اللہ دے ہی جاؤ میرا سفر ویکھو تے اپنی سبحان اللہ ویکھو اچھا بولو سبحان اللہ رب کعبہ دی قسم ہے میں اتنی دیر ہو گئی ہے ویکھ دیاں علماء بھی بیٹھے نے میں کدے نہیں ویکھیا جڑے بندے نے ہاتھ چوکے سبحان اللہ کہی وہ بندہ شہید ہو گیا ہوئے تو کچھ بھی نہیں ہوندہ ودی نو ستے خیرہ ہوندیاں اچھا ہاتھ چوکے بولو سبحان اللہ امیر بانی ایمیں دا ذوق دو تو میں جلد جلد تانو کربلا دے میدان بچ لے کے جاواں اللہ کریم نے نبی دے باپ دے پتر دے نال گل کیتی اللہ نے فرمایا انطہر بیتی للطوائفین واللائفین سجود اللہ نے فرمایا اے ابراہیم تے اسماعیل جاندیاں جاندیاں میرا کعبہ پاک کری جاؤ کبٹلی شریف والے اللہ دا جدوں اپنے گھر دی واری آئی اپنا گھر نبیوں کو نہ پاک کروایا ہے جدوں محمد گھر دی واری آئی فرمایا کملی والیا تیرا گھر میں رب خود پاک کر دینا اپنا گھر نبیوں کو نہ پاک کروایا اتھے آگے لوگاں اعتکاف بھی کرنا رکوع بھی کرنا سجدہ بھی کرنا ہے اچھا نبی گھر پاک کرے تو بڑا سونا پاک کرے تو جتھے رب پاک کر دے اور کڈے کو سونا پاک ہویا ہوئے گا میرا دل کردہ انہ دی پاکی دا ترجمہ میں میاں محمد بخش رحمت اللہ علیہ کو لو کروا کے دے مجھے سبحان اللہ فرماؤتے آج آندیاں میں انہوں نے مزار شریف سے حاضری بھی دیتی اور اے شعر اوٹھے بھی میں پڑھیا کہ تسی سبحان اللہ پڑھو کہو تو میں شعر سنا دے موے ہاتھ نہیں چکنا کتے کوئی بندے ہاتھ چکیں شہید نہ ہو جاوے تے اچھا نہیں بولنا کتے آواز باہر ہی نہ چلی جاوے وہ کچھ بھی نہیں ہوندہ ہاتھ چکے بولو یار سبحان اللہ ایڈی بھی گرمی نہیں کہ بندہ سبحان اللہ کہن تو جاوے تے ہاتھ چکے بولو سبحان اللہ اجے میری تقریر بڑی پئی ہے جے میں شروع ہویا آتے اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تیاں فرما دینے آل نبی دی آل نبی دی تے اولاد علی دی صورت شکل انہ دی نام لیا نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی لکھ پاپ نہیں رہندے تے محل اندر دی جاندی آؤ میں اس امام علی مقام دا ذکر چھیڑا اور اس حسین دیاں کنیاں کو شانہ ہونگیاں حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جیدوں بھی فجر دی نماز پڑھان دے تا سرکار نماز پڑھا کے سلام پھر کے نا تے اپنا چہرہ مبارک صحابہ والو کر دے میں حدیث دے الفاظ پڑھے حضرت عبداللہ ابن عباس فرمان دینے جیدوں حضور اپنا چہرہ صحابہ والو کر دے نا رب کعبہ دی قسم ہے جنہ صحابہ دے غم ہوندے دکھ ہوندے حضور دا چہرہ بیک دے انہوں دے دکھ ہی موکے جانتے حضور دا چہرہ بیک انہوں دے غم ہی مٹ جانتے نہیں عبداللہ ابن عباس فرمان دینے ایک دن نبی کریم نے فجر دی نماز پڑھائی ایک دن نماز پڑھائی تے نماز پڑھا کے اپنا چہرہ صحابہ والا نہیں کیتا
خلاف معمول کام کیتا جلدی جلدی نماز پڑھائی تے سرکار اٹھے میرے کملی والے آقا نے مولا علی دا بازو پکڑیا بٹلی شریف والے قربہ جوار تو یانے والے میرے کملی والے آقا بھی جا رہے نال مولا علی بھی جا رہے اے دو میں کٹھے ٹر دے جا رہے دو میں ویر جا رہے بٹلی شریف والے میں نو سارے سچی دسی آجے او کڈے کو سونے لگ دے ہونگے جتھے ٹرن والا علی ہوئے نال محمد عرشاں دا راہی ہوئے او کڈے کو سونے لگ دے ہونگے میرے کملی والے آقا ٹرے ٹرے مولا علی دے دروازے تے آگئے فرمایا علی زہرہ دے بوہے دے کھڑا ہو جا اندر کسے نو بھی نہیں آن دینا اردی کی جی سونے کی ہوئے آئے میرے کملی والے آقا نے فرمایا علی اندر حسین دی ولادت ہوئی ہے عرشان تو فرشتے مبارک دینا ہے فرمایا علی اتھے دروازے تک کھڑے ہو جاؤ اندر نہ کسے نو آمن دے آجے اندر نہیں کسے نو آمن دینا عرض کی دی سونے کیوں میرے کملی والے آقا نے فرمایا اندر حسین دی ولادت ہوئی ہے عرشان تو فرشتے مبارک دینا آئے نے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مولا علی نو تے کھڑا کیتا توجہ رکھے آجے عشق دا جملہ دین لگا جیدہ دل کرے ایمانداری نہ ہاتھ کھڑا کر کے سبحان اللہ بولے لیکن جملہ سن کے مولا علی سیدہ پاک دروازے تے کھڑے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھا کہ سرکار چلے گئے نے تے نبی کریم دے بچپن دے یار تے حضور نانا نظر آئے تے ریا ہی نہ گیا حضور نظر نہیں آئے تے ریا نہ گیا توجہ رکھے آج میں جملے دے قریب لکے آما حضرت ابو بکر صدیق نبی کریم نے لب دے سیدہ پاک دے بوکھے تے آئے نا تے مولا علی نو بیکھیا تے ابو بکر صدیق مولا علی دے کول آئے تے آکے دو میں یار کٹھے ہو گئے تے ابو بکر صدیق بول کے آکھا دے نبی کریم کتھے گئے نے تے مولا علی بول کے آکھا دے نبی کریم اندر گئے نے تے نبی کریم نے آکھا اندر کسے نو بھی نہیں آن دینا توجہ رکھے آجے اندر کسے نو بھی نہیں آن دینا لو بھی جملہ سنو میں جملے دے بالکل اہم اتے آ گیا ابو بکر صدیق او میرے ابو بکر صدیق نبی کریم دے بچپن دے یاد او جڑے ابو بکر صدیق بچپن وچ بھی نبی دے نال جوانی وچ بھی نبی دے نال او بڑھاپے وچ بھی نبی دے نال او کار وچ بھی نبی دے نال گلی وچ بھی نبی دے نال ہجرت وچ بھی نبی دے نال خار وچ بھی نبی دے نال مکے وچ بھی محمد دے نال مدینے وچ بھی محمد دے نال غار وچ بھی محمد دے نال رب کعبہ دی قسم ہے آج جا کے مدینے بے خواہ مزار وچ بھی نبی دے نال اور مزار وچ بھی نبی دے نال ابو بکر صدیق بول کے آخر دے نبی کریم نے آکھیا کسے نو بھی اندر نہیں آن دینا دو میں جملے تے لایا ویکھ میرے ابو بکر صدیق دائش ابو بکر صدیق بول کے آخر دے نبی پاک نے آکھیا اندر کسے نو بھی نہیں آن دینا تے کیا نبی پاک نے انجا کھیا ہے جملہ سنیا جب میں جو مطالعہ کر رہا تو میں نے بڑا لطف آیا عشق ویکنا عشق کتھوں تک لے کے گیا مولا علی نو بول کے آخر دینے تسی کہندے ہو کہ نبی پاک نے آکھیا کسے نو بھی اندر نہیں آن دینا تے کیا نبی پاک نے انجا کہا جے ابو بکر صدیق آیا تو انہوں بھی نہیں اندر آن دینا جے ابو بکر صدیق آیا تو انہوں بھی نہیں اندر آن دینا اجی میں توڑے چہرے پہ مسکراہٹ آئی ہے نا میں حدیث دے الفاظ پڑھے مولا علی دے چہرے تے بھی مسکراہٹ آئی تے مولا علی مسکرا کے فرمان دینے سرکار نے انج تے نہیں آکھیا جے ابو بکر آیا تو انہوں بھی اندر نہیں آن دینا لیکن آپ نے فرمایا ہن حضور نے آکھیا میں ایتھے کھڑا ہو جانا تے مولا علی بول کے آکھ دینا ابو بکر جی تانوں ایک مزے دی گل نہ سناواں ابو بکر صدیق بول کے آخر دینا سناؤ کیڑی گل ہے مولا علی بول کے آخر دینے مزے دی گل اے وے اندر حسین دی ولادت ہوئی ہے تے عرشاں تو 4,24,000 فرشتہ حسین دی ولادت نبی نو مبارک دینا آیا ہے 4,24,000 فرشتہ حسین دی مبارک دین آیا ہے گرامی قدر حضرات تھوڑی دیر گزری نا کملی والے آقا بھی باہر آگے جتھے مائک دی پن لگی نا اتھو تھوڑی جی تو کٹاؤ ترہ مہربانی باقی آواز کھولو بڑی مہربانی
नौजवानों मेरे कमली वाले आका टुरे टुरे बारे आ गए। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सहाबा अंदर चले जाओ, अंदर जाके मेरे हुसैन नु वेख आओ। सहाबा टुरे टुरे अंदर जाके कमली वाले आका दे नवासे नु वेखण गए नहीं। सब तो अगे अबू बकर सदीक गए नहीं, जाके नाले नवासे रसूल नु वेखे आए, नाले सलाम अर्ज कीता है, आके कमली वाले आका ने मुबारक दी है। नबी करीम ने अर्ज की थी कमली वाले आए, जिदों मैं दरवाजे ते खड़ा साई मौला अली ने मैनू आखिया है अरशा तो 4,24,000 फरिश्ता सोने तुहानू हुसैन दी मुबारक देन आया है। मेरे कमली वाले आका ने फरमाया अली तेनू की मैं पता चलिया है जेड़े फरिश्ते मुबारक देन आए नहीं उन्हां दी तादाद 4,24,000 है। नबी करीम दे अगे मौला अली ने अर्ज की थी कमली वाले आए जितो तुसी अंदर गए सो ओ टोलियां बना के फरिश्ते आ रहे, उन्हां दे विचों एक फरिश्ता बोल के आखदा है साडी तादाद 4,24,000 है। सोने मैं फरिश्ते दी बोली सुन लई है। पटली शरीफ वाले मेरे नबी मुस्कुराए नहीं, फरमाया अली मैं मुहम्मद तेरे तो सदके जावा, अली तेनू ते रब ने फरिश्तियां दी बोली भी अता कीती है। माशाअल्लाह हुण बोलो सुभान अल्लाह। अल्लाह ताला तुहाडे ज़ौक़ नूं सलामत रखे। पहले तो मैं डर गया सा लेकिन हुण मैनूं नारा माया मैनूं तसल्ली हो गई कि मैं हज़ूर दे आशिकां दे विच बैठा होया। गर्मी तो नहीं घबराना, करबला दा कारी भी तो वेखो ना, वो तपदियां रेतां दे उत्ते नहीं खत्म होया तो उहदे खामे दे विचों रब दा कुरान नहीं खत्म हो रहा। तो तुसीं सुभान अल्लाह बोली जाओ, साडे इत्थे बैठन दा क़यामत वाले दिन मुल पै जाएगा। नबी करीम ने मुस्कुरा के फरमाया अली तेरे तो मैं मुहम्मद सदके जावा, तेनू रब ने फरिश्तियां दी बोली अता की है। लो भी तवज्जो रखे आज मैं बड़ी मेहनत करके इतों तक लेके आया। नबी करीम हुण सहाबा दा जुर्मट सरकार फरमा रहे अबू बकर सदीक जी सोने तेनू ताजब वाली एक सोहनी जी गल ना सुनावा। बटली शरीफ वाले मैं जुमला दे लगा जे दिल करे ईमानदारी नाल जिहदा हाथ बिल्कुल सलामत तंदुरुस्त कोई बीमारी नहीं तकलीफ नहीं बिल्कुल सही सेहतमंद है वो मेरे जुमले का मुल पाते इंज हाथ चौके सुभान अल्लाह फरमाए। लेकिन जुमला सुन के अज कोई बड़ा बड़ा आलम दीन बयान करे ना तो तुहानू मैनू सुन के सरूर आंदा है। बड़ी सोहनी आवाज़ वाला आलम बयान करे ना तो आलिम की आवाज़ सुन के सानू सरूर आंदा है। आसान करके आखा कोई मुफ्ती कोई मुफस्सर कोई तबीब कोई बड़ा बड़ा आलम सहाबी नबी बयान करन ते बड़ा सरूर आंदा है। बटली शरीफ वाले वो जुमले का मुल पाया जे असी तुसी बयान करिए तो किसी आलम की आवाज़ सुन के सानू सरूर मिलता है। मैनू सारे सच्ची दसिया जे उदों किन्ना को सरूर आंदा होवेगा। सुनन वाले सहाबा होण बयान करन वाला अरशां दा राही होवेगा। सुनन वाले सहाबा होण ते बयान करन वाला अरशां दा राही होवे किन्ना को सरूर आंदा होवेगा। तो एडा मिठा बोलदा है इंज लगदा जिवें कन्ना विच रस घोलदा है, एडा मिठा बोलदा है। मेरा दिल करदा किसी शायर दे कोलों तर्जमा करावां ते शायर बोल के आखदा है ओ गुंगेआं थी गल्लां करा जानदा है ओ गुंगेआं थी गल्लां करा जानदा है ओ पत्थरां कलमे पड़ा जानदा। अच्छा भी जिन पक्का यकीन है मेरे कमली वाले आका चाण इंज दा रब ने इख्तियार दिता कि हजूर चाण ते गूंगे बोल पैंदे ने। मेरे हजूर चाण ते पत्थर भी कलमे पढ़ लेंदे ने। मैं नहीं कहना फलाना हाथ खड़ा करे, मैं नहीं कहना फलाना हाथ खड़ा करे। जिदा दिल गवाही देंदा मेरे हजूर दी शान है
تے میرے حضور دی شان واسطے ہاتھ بلند ہونے چاہیے نے جنہوں ہاتھ جان بازو سارا کچھ ملیا حضور دے صدقے ایمانداری نہ ہاتھ کھڑا کر کے میرے واسطے نہیں کسی دنیا دار واسطے نہیں کیمرے والے بھائی انہاں دے کیمرے گھما کے انہاں دے ہاتھ کیچ کر کے اسی دنیا والوں دسنا ہے کہ انہاں کسی دنیا دار واسطے ہاتھ نہیں چکے انہاں رب دے حبیب دی شان واسطے ہاتھ چکے نے انج ہاتھ کھڑے کر کے کہنا ہے او گونگیاں تھی گلاں کرا جاندہ ہے او پتھرانو کلمے جنہوں شیر آندہ او میرنا ایمانداری نال پڑے گا تے انج ہاتھاں دے جھنڈے بنا کے مل کے پڑھو او گونگیاں تھی گلاں کرا جاندہ ہے او پتھرانو کلمے پڑا جاندہ ہے اڈوبے بیڑے ترا جاندہ ہے سکیاں کھجورا اگا جاندہ ہے جنہیں کی ٹک تو بغیر والی مدینہ طیبہ دی کھجور ویکھی اکھا دیئے ایمانداری نال ہاتھ کھڑا کر کے پڑے او سکیاں کھجورا اگا جاندہ ہے او گنگیاں تھی گلاں کرا جاندہ ہے او پتھرا تو کلمے گل دوجے پاس ٹر جانی میں عنوان تے رہ کے گل سناواں میرے کملی والے آقا نے فرمایا تعجب والی گل نہ سناواں میرے حضور ان مٹھی جی زبان دے نال بیان فرما رہے میرے کملی والے آقا نے فرمایا ابو بکر صدیق جی سونیا میرے نبی نے فرمایا او جڑے 4,24,000 فرشتے آئے سن نا انہاں دے وچوں ایک فرشتہ لنگڑا سی ایک فرشتہ لنگڑا سی میرے حضور نے فرمایا صحابہ اگلی گل بھی سناواں صحابہ عرض کی تھی جی سونیا سناؤ میرے کملی والے آقا نے فرمایا او فرشتہ منوں آ کے عرض کردہ یا رسول اللہ میں رب دے مقربین فرشتیاں دے وچوں فرشتہ سا ایک دن میں زمین تے نظر بار کے ویکھا ایک انسان لتا تو لنگڑا او دے کولو صحیح چلیا نہیں جا رہا او لنگڑا کے چل رہا میں فرشتہ میری زبان دے وچوں نکل گیا اے دے کولو ٹریا نہیں جا رہا تے اے دے نالوں چنگا اینو مر جانا چاہیے اینو جیون دا حق ہی نہیں بٹلی شریف والے کو پیغام لے کے جایا جے کدی کدی اسی الفاظ انجدہ بول جانے ہیں رب دی بارگاہ چ ناگوار گزردا ہے اسی کسے نقصان پہنچان تو پہلا کسے دا دل توڑن تو پہلا اسی کدی سوچے گا نہیں کہ اے الفاظ ہی کتے میری پکڑ نہ ہو جاوے کہ رامی قدر حضرات وہ بول کے آخر دا یا رسول اللہ میں اے جملہ بولے یا نا تے رب دی بارگاہ دے اندر اے جملہ ناگوار گزریا رب نے میرے تے جلال آ گیا اللہ نے میرے ہاتھ بھی کڑ چھڑے میرے پر بھی کڑ چھڑے میرے بازو بھی کڑ چھڑے یا رسول اللہ رب نے منو زمین تے گرا دیتا ایک جزیرے دے اندر پہ آ رہا لو بھی توجہ رکھے آجے میں ایک جزیرے دے اندر پہ آ رہا یا رسول اللہ اجے تو حسین دی ولادت ہوئی نا تے اے فرشتے آ رہے انہاں دے وچوں ایک فرشتہ میں نے بول کے آخدا ہے چلنا حسین دی ولادت ہوئی ہے آن والے نبی نے مبارک دیا نالے نبی کو دعا کرائی ہو سکتا کہ تے ٹھیک ہو جاویں آنا نبی کو نالے دعا ماں کروائیں یا رسول اللہ تواڈی بارگاہ دے اندر آیا میرے کملی والے آقا نے دعا کی تھی رب نے دعا قبول کی تھی حضور او کمبد لے کے آئے جدے اندر امام حسین لٹے نے حسین دے جسم دے لگن والا کمبل لے آکے فرشتے دے جسم دے نال لایا رب کعبہ دی قسم اس کمبل نال لگن دی دے رہے فرشتے دے پیر بھی ٹھیک ہو گئے ہاتھ بھی ٹھیک ہو گئے پر بھی ٹھیک ہو گئے اور دے پر بھی ٹھیک ہو گئے نے تو میرا دل کرتا ہوں میں اس حسین دی عظمت شان دے کسے شہر کو لو ترجمہ کراما تو پھر کربلا دے میدان سے ایک چکری لگا کے تو میں تقریر ختم کرا میں شعر پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا تو اسی انج ہاتھ کھڑا کر کے دل لا کے کہنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا آسان کر کے سادہ جا کر کے شیر سمجھا دیں تے میں کہہ رہی ہوں تیرے میرے کملی والدیاں اکھاں دی ٹھنڈک حسین ہے تو کیڑا کیڑا میرے نارال کے کبے گا خیر البشر کی آنکھ کا تارا
ایک گل یاد رکھا جے بٹلی شریف والے کوئی تانوں بعد وچ قاری صاحب یا تسی کسے نوں لاما نہ دو نومے صاحب نوں قاری صاحب آئے سن بار بار کہندے سن ہاتھ کھڑا کرو بار بار کہندے سن ہاتھ کھڑا کرو تسی ہاتھ چوک کے سبحان اللہ کہو میرے نال پڑھو منبر رسول تے بیٹھا رب کعبہ دی قسم ہے کو مینوں بہتے پیسے نہیں ہو جانے کو میری بہتی بلے بلے نہیں ہو جانی تسی ہاتھ چوک کے سبحان اللہ کہو تہاڈا فائدہ کیویں اللہ نے سورۃ یاسین دے اندر فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمون ایدیہم جدوں کل قیامت دا دن ہوے گا زبان لگے گا تالا ہاتھ پیر وجود بندے دے خلاف گوائیاں دے گا تو جدو تواڈے میرے ہاتھ دی واری آوے بٹلی شریف والے ہو جدو تواڈے میرے ہاتھ نو رب پوچھے دس ہوئے تیرے نالے کی کردہ رہا ہے آتا کہ یا اللہ جو بھی کردہ رہا ہے لیکن جدو تیرا تے تیری محبوب دی آل دا ذکر آندہ سی تے اچھا ہو کے بولدا رہا ہے او تے اگئی بڑا رحمان دا رحیم پسند آ جائے نکی جی گل پسند آ جاوے اپنی بخش دا ذریعہ بناؤ تے ہاتھ چک کے کہنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چکدا نال دا او دا ہاتھ بھی چکے تے اپنا بھی ہاتھ چکے انہوں پوچھے تیرا دل نہیں کردا اس حسین واسے ہاتھ چکن جڑا حسین جنتی نوجوانہ دا سردار ہے جڑا جنتی نوجوانہ دا سردار ہے اس حسین واسے ہاتھ چکے آخنا ہے خیر البشر کی آنکھ کا تارا اب مہربانی اے میں جواب دے آجے تو رل کے میرے نال پڑھو خیر البشر کی آنکھ کا تارا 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 زہرا کا دل آرام دلارا ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین